ادھر بایزید رونے لگی پہ اما میں 30 سال ملن نہیں آیا ہوں آج بھی سجدے سے دعاواں پہ کرنی ہے بڑے ادب نہ دروازہ کھڑکایا ہوں اما کہنے لگی بے کون ہے عرض کی تھی اما کی دلی سجدے سے دعاواں کرنی ہے تیرا پردیسی ہی آیا آئی اما نے دوڑ کے دروازہ کھولے آؤ اما نے پتر سینے نہ لا لے آؤ ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے پیالہ لے کے ساری رات ماں دے سرانے کھلوتے رہے اما دیا کہ فجر ویلے کھل گئی اما بے کے کہنے لگی وے بایزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھر ماں دبیت بنائے ہو جاؤ اما نے پانی نہیں پیتا ہاتھ جو کہ کہنے لگی اللہ 30 سال تینوں راضی کرتا رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے نہ ماں دعا کرنیاں میرے بایزید نو بلکاں دا امام بنا دے فرماتے نے رب کعبہ دی قسم ہے اج ماں نے موتے ہاتھ نہیں پھیرے اللہ منو بلکاں دا امام بنا دیتا ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہے میرا ساتھی کیڑا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی دا جنت جو کوئی ساتھی ہوئے گا گوانڈی ہوئے گا فرمایا جنہیں محمد جنتی گوانڈی وکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے بغداد شہر ایک مکان دا مل پہ لگے بولی پہ لگے کوٹھی دا مل لگے پوچھن والے نے پوچھا کہ کتنا مل لگے آکھیا 1 لکھ دینار نال دے محلے بیچ ایک ککھاں دی کلی دا مل لگا تو دی بولی لگی پتہ لکھیا 2 لکھ دینار پوچھن والے نے پوچھا کہ کوٹھی لکھ دی کلی 2 لکھ دی آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے یہ دا مطلب ہے گوانڈی چنگا ہوئے ملو بارے ڈاندہ ہے وہ یار جی دا گوانڈی کملی والا ہوگا سبحان اللہ کر جا کے بولے آجے میرے نبی نے فرمایا جدہ محمد دا گوانڈی وکھنا جنت دا او میرے عثمان غنی دی زیارت کر لوے انجی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی اللہ میرا جنت گوانڈی کون ہوئے گا اللہ نے فرمایا کہ او فلاں گاؤں دے اندر ایک دکان ہے اس بازار دے اندر ایک کسائی دی دکان ہے او کسائی تو اللہ جنت دا ساتھی ہوئے گا اللہ دے نبی نو خیال آیا ذات دا کسائی تے جنت چ میرا ساتھی تے ساتھی ہو دا جڑا ایڈا برگزیدہ نبی ہے اللہ دا ایڈا برگزیدہ نبی ہے جڑا رب نہ ڈائریکٹ گلاں کر دے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اے تواڈے علاقے تے ایم این اے دا فون آ جائے نا کسے بندے نو او دی اڈی زمین تے نہیں لگنی تے جنوں رب ڈائریکٹ کال کرے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا جنہوں رب قرآن آکھے میرا وجاہتاں والا نبی میرا روب تے دبدبے والا نبی او نبی جدیاں رب قرآن کے تعریفاں کرے جنہوں رب ڈائریکٹ کال کرے او دا جنت چا گوانڈی ایک ذات دا کسائی اللہ دے نبی نو خیال آیا میں جا کے بیٹھا نا کنیاں کو نمازاں پڑھ دے کنیاں کو تو حجت گزاریاں کر دے کنیاں کو شب داریاں کر دے میں جا کے انہیں چیک کرا اللہ دے نبی دا ایڈریس کچھ کے نا تے ٹوڑ دے اس گاؤں تے اس بازار جو گئے وہ دی دکان ڈھونڈ کے نا تے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام چھپ کے بیخ دے رہے کہ میں بیکھا ملا دکانداری کنی کی ایمانداری نہ کر دے آپ فرماتے نے میں دیکھیا کہ جدو گوشت بن دے نا لوگاں نو تقسیم کر دے تے لوگاں نو بیچ دے بغیر ہڈی والا گوشت رکھ لیں دے بون لیس ہڈی والا جڑا وہ گھڑی تو بغیر گوشت وہ رکھ لیں دے تے جڑا ہڈی والا وہ بیچ دیں دے اللہ دے نبی نو خیال آیا کہ یہ حرکت کوئی چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جمع کر لیں دے سارا دن اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بیخ دریا وہ ایک کم کر دریا شام ویلے جدو گوشت بیچ کے انہیں دکان بند کی تھی نا وہ سارا دن جڑا گوشت انہیں جمع کیتا انہیں ہاتھے چ پکڑ لیا آپ فرماتے نے میں خیال آیا کہ میں دوڑ کے قریب جا کے آکھیا کہ میں پردیسی ہاں میں آج رات کدھر گزارنا چاہنا یہ اجازت دے میں تے آج میں تیرا مہمان نہ بن جاواں انہیں جدو نبی دی صورت ویکھی نا یاد رکھیو نبی سونا ہوندے نبی وچ عیب نہیں ہوندا تے جدے چ عیب ہوے او نبی نہیں ہوندا اللہ دا سونا جا نبی موسیٰ کلیم علیہ السلام چہرہ ویکھیا نا تے انہیں خیال کیتا تے آکھیا بھلے بھاگ میرے جو تسی میرے پرونے بن جاؤ موسیٰ کلیم فرماتے نے مجھے نال ٹوریا تے خیال کیے چلو دکان تے کوئی عمل نہیں ویکھیا ہونے گھر ساری رات مصلی تے گزار دے اج انہوں گھر چیک کراں کیڑی نیکی کر دے کہ رب نے جنت میرا ساتھی بنا دیتا ہے
کلیم ربانی فرماتے ہیں جدو گھر گیا تو انہوں نے بٹھایا نہ بیوی دا حال پوچھا نہ بچیاں دا حال پوچھا میں خیال آیا یہ بھی کوئی حرکت چنگی تے نہیں اچانک کوئی دیوار گل بل گیا تے دیوار تے ایک تھیلا پہ لٹک دی ایک ٹوکری پہ لٹک دی انہوں اتاریا انہوں کھولیا او دے بچو ایک وڈیری جی مائی نکال دی جدے جسم دیاں ہڈیاں بھی کمزور ہو گیاں چڑیا دی طرح نرم تے نازک پتہ نہیں کتنی ضعیف مائی انہیں اس مائی نے چار پائی تے لٹایا سارا دن جڑا گوشت جمع کر دیا اس گوشت نو دھویا نالے ہانڈی پکان دے تے نالے آٹا گن دے کلیم ربانی فرماتے ہیں جدو آٹا گد گیا تے ادھرو ہانڈی تیار ہوگی تے انہیں نانا روٹیاں پکا کے نا ایک روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے ایک پیالے دے اندر سالن دے شور بچ بگو کے اس روٹی نو نرم کیتا نرم کر گئے تے پیالہ بھر کے تے اس مائی دے قریب آیا ان اس نرم روٹی انہوں نے اپنے منہ ڈال کے تے مزید نرم کیتا نرم کر کے تے اپنے منہ نکال کے نا تے اس مائی دے منہ لکمہ ڈالیا موسیٰ کلیم فرماتے نے منظر میں ویکھ دا رہا او منہ میں نرم کر کر کے روٹی مائی نو کھلاندا رہا اچانک مائی دے لب ہلے تے آواز آئی پتر پانی پیلا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے وہ نوجوان کسائی روٹی والا پیالہ رکھ کے تے پانی لڑ گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا ہن مائی دے لب پہ ہل دے نے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مائی دے لباں دے نال اپنے کان لگائے مائی رو کے کہنے لگی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہوں میں بڑی راضی ہوں جو منگ دیا میرا پتر مینوں لے آ کے دیندا رہیا عرض کر دی یا اللہ میں اپنے پتر نو آخری ویلے دعا دینی آؤں جدو قیامت دا دیڑا آوے کوئی کسے دا ساتھی آوے کوئی کسے دا ساتھی آوے یا اللہ میرے پتر نو اپنے موسیٰ نبی دا ساتھی بنا دیویں حضرت موسیٰ کلیم فرما لگے ماں جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے فرمایا تو آڈا پتر جنت سے میرا ساتھی آوے گا مائی نے اللہ دے نبی دا چہرہ ویکھیا انہیں حضرت موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر نوجوان پانی لگی آیا انہیں اپنی ماں دے لبنل پہ اللہ لگایا ماں نے پانی پیتا ہی نہیں انہیں ویکھیا ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے روئی جا رہے آؤ تھوڑی دیر رو کے کہنے لگا ہونا بالے آؤ سچی دس تو کدھرے رب دا نبی موسیٰ آتے نہیں آپ نے پڑھ کے سینے لا لے آؤ فرمایا تینوں کی میں پتہ چلیا میں رب دا نبی موسیٰ کلیم آؤ کہنے لگا میں بچپن دا دیکھ دیا رہا روز میری اماں دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے موسیٰ نبی دی دید نہ کر لواں اج میری ماں تیرا چہرہ ویکھ کے فوت ہو گئی لگتا تو ہی نبی موسیٰ ہے پھڑ کے سینے لا لے آؤ فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا تو جنت سے میرا ساتھی ہوئے گا فرمایا میں بیکھنے آیا کیڑا عمل کرنا ہے رب نے تینوں جنت نبی دا ساتھی بنایا فرمایا سارا دن ویکھدا رہا کوئی عمل جدا نظری نہیں آیا پر جدو تیری ماں دی دید کی دی ہے تیری ماں نے تینوں دعا دی تھی فرمایا ماں بے کے پتہ لگیا یہ تے ماں دیا دعا نے جڑیاں تینوں کھج کھج جنت لئی جاندیاں یہ تے ماں دیا دعا نے یہ تو ماں دیا دعا نے یہ دا مطلب ہے پاویں ولی ہوئے نہیں بولے تو سی سبحان اللہ اور پاویں پچھلیاں متاندہ ہوئے نبی دا ساتھی ہوئے پر پچھے دعاوں ماں دی جائیں وہ بولے جنہوں اپنی امی نال پیار تے ابو نال پیار ہے مرنا سارے میں بجار شریف والے ہو پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے نہیں چند دن پہلے عید گزری عید والے دن تو سبے کھاوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناندہ سی پر جنہ دی امامہ ٹر گئی ہیں وہ عیدگاہ جو عید پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے لوگ عید پہ منا دے سن تے قبرستان چو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہوں نے کچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندے انہوں نے عیدہ بھی عیدہ نہیں لگ دیا انہوں نے خوشیاں بھی خوشیاں نہیں دیں دیا جنہ دے ماں پہ ٹر جان دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے سکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے عربی گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ مرے آئے سر
گا ہو بے تیر مرنے کنڈ خالی کہ ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جاؤ لے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دی اندر آگے سارا دل کملی والے کعبے والے بیٹھے روندے رہے نالے فرماؤ دلے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں کعبے والے میں تینوں دکھرے سناؤنے آیا نوجوانوں سارا دن کملی والے کعبے والے بیٹھے روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرما دینے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنیا ابو جاؤ لے مارے آئے چاچے دا خون کھلیا جاکی ابو جاؤ دے سرے جے کمون ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ داؤ لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ دی نکرہ جس کلیاں بے کے نہ داؤ پتا چلے اما بابا جے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے تھے ماں بے مقدے تیر مرنے بیڑا بیلا محمد بخشاؤ مک جاؤں دا یہ میلاؤ بھائی باؤں تمہرے محمد بخشاؤ مک جاؤں دا یہ میلاؤ ماں دی قدر کچھ نہیں تو میرے نبی کو لوچے امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل فرمائی کہ دن حضور نے عشاء دی نماز پڑھائی جب رخ انور صحابہ والا کیتا نا تے صحابہ دیکھیں جے چھم چھم اترو میرے نبی دیو کیے جی میں تسبیح ٹوٹ جائی تو تسبیح دے دانے گر دیں اور جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا عرض کیتی سونیا تیرے اترو کون ویکھے عرض کیتی کملی والے جے کسے غم دکھے دکھ دیتے سانو دسو اسی توڑے ظلفان دے کرلا تو پتر وار دیں میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میں نے کوئی دکھ نہیں عرض کیتی سونا پھر روندے کیوں فرمایا میں نے امی دی یاد پہ یوں دی ماں یاد آ فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد کی دل کر دے عرض کہتی سونیا کی دل کر دے فرمایا میرا جی کر دے کہ میں عشاء دی نماز پڑھتا ہوں تے او میرے حجرے جو میری امی آمین بیٹھی ہوں فرمایا میں سورہ فاتحہ بھی پڑھ لوں تے امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کرتا میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں
بجاڑ شریف والے ہو اج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاؤں تو اتنا برا بولتے ہیں ماں دا کلیجہ ہی پھٹ جاتا ہے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتوں آئے تے جو گھری پا کے باپ الویخ دینے کہ اگلی رات بیچارہ باپ پوچھ دے نہیں کتوں آئے اس گھر کو آگ لگے گھر کے چراغ سے میں تو ہاڑی گل نہیں کر لیا میں انہوں دی کر رہے ہیں جنہاں دے ماں پہ روندے آکے کہندے نے آسی صاحب کوئی تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں اس ویلے کلیجہ پھٹ دے تیری ماں بلاوے تو بولے ہی نا پر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میرے سیالکوٹ دینا ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ کے چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب سن آپ اپنی تقریریں فرما دے سن کہ جو میں جلسیاں تے تقریر کرے جانا نا لوگ اشتہارات میرا نام لکھ دینے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنتی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وٹیری دی ماں جاگ دی ہوندی اے رات اسا ہوں 3 بجے 4 بجے جو بھی گھر پہنچنے ماما والے ہو دیکھو ماں جاگ دی ہوئے میں نو الحمدللہ 26 سال ہو گئے خطابت کر دیا میں روزانہ جدو گھر جانا نا تے رات 2:30 بجے کدے 3 بجے کدے صبح 8 بجے ہوندے کدے 10 بجے ہوندے سفر دا معاملہ ہے میں نے بڑا یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ رات سی دھند بڑی شدید سی کو رات 2:30 بجے دا ٹائم تے میں کدھر جلسے تو واپس آیا میرے ہمسائے چ میرا ایک کلاس فیلو منظور او دا نام ہے تے او دی والدہ نا گھر دے دروازے چ گلی وچ بیٹھی سردی بڑی سی میں رک گیا تے میں کہ مائی صاحبہ یہ سردی چ گلی چ بیٹھے ہو کوئی ایمرجنسی ہے تو میں نے دوستوں میں حاضر ہوں مائی میرے بل ویک کے کہہ لگی حافظ جی منظور ہے جو کام تو نہیں آیا وہ کدھر فیکٹری کو ٹائم لگا رہا انہوں گھر فون کرنا یاد نہیں رہا سارے سردی چ بسترے تو ستے نے تے ماں گلی چ بیٹھی انہوں نیند نہیں آ رہی میری ملت نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا میں ایک سردیاں دی رات سفر تو واپس آیا میرے گاؤں دا چچا بوٹا او دا نام ہے سفید او دی داڑھی ہے اجے بھی زندہ اللہ تعالیٰ نے زندگی دے بھی وہ نا سڑک تے سٹاپ پہ کھلوتا رات 2:30 بجے دھند میرا ڈرائیور جدو ٹرن لین لگا تو میں کہا بھئی گاڑی روک میں کہا چاچا جی خیر ہے یقین کریا جو اس بابے میں نے کہا حافظ جی منڈا کام تو نہیں آیا تو میں نے سکون نہیں سے گھر آ رہا نیند نہیں سی آ رہے تو میں کہا سٹاپ تے جا کے کھلوما کہ تھے اللہ گلیاں چوابے گا میں جا کے لائے گا امی تے ابو نے جھڑکا مارن والے تینوں پتہ ہی نہیں تیری ماں تے باپ نے تیرے واسطے راتاں کڑیاں جاویاں تینوں پتہ ہی نہیں انہوں نے کڑیاں نیدہ تیرے واسطے قربان کر چھوڑیاں مولانا یوسف سیالکوٹی فرماد نہیں اجے آکے میں رات نو اجے میں دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوس با آگئے ہیں باہر لوگ اشتہاراں تے حضرت صاحب تے علامہ صاحب تے پیر صاحب حافظ و قاری صاحب پر گھر تے جڑی ان پڑھ ماں ہے نا او پنڈو بھی ہے تے شادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوگا انہوں یوسف کہنا بھی نہیں ہوگا پر پیار نہ کہہ دیئے جوس با آگے ہیں فرما دے سنتی رات میرے ہورے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے میرے کلیجے ٹھنڈ پا دے دیئے تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پاپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے تو سر دے کے رویا کریں گا تے آکھیں گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی تو اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہووے تے کرے نا ایکو واری زندگی چو مل دینے میری ملت دے نوجوانوں میں ایک دن بابا جی بڑیرے جے میرے کل بیٹھے میں کہا بابا جی زندگی کیویں دی گزری جے میری عادت ہے میں بزرگانوں علماء نو پوچھدا رہنا کیسی گزری بابا جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں جی گزر گئی پر
پر شکر پتر جوان ہوئے نے یورپ چلا گئے کہیں امریکہ چلا گئے اللہ کوٹھیاں بھی دے دیتی ہیں کاراں دیتی ہیں دکھ بول گئے قربت بول گئی رب دے بڑے فضل ہو گئے کہ بابا جی کو دل میں حسرت ہو گئی لگے نہیں کوئی نہیں رہ گئی اللہ نے ساریاں پوریاں کر دیتی ہیں بڑا فضل اللہ داسی صاحب میں دیکھا تھے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں قسم رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حضرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کدے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظری ہوندے نہیں کہ ماں نظری نہیں ہوندی پھر حسرتا رہ جاندی کہ کدے ماں ہوئے میں ماں دی خدمت کراں کدے ابو جی ہون میں ابو جی نال پیار کراں پھر حسرتا رہ جاندی گانے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں پیر ویراؤں دے اے دردی ہوں دے پیر ویراؤں دیاں باواں اے پاپ سراں دے پاپ سراں دے اے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں بائی باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے بے شک مگروں لذت نہیں لبدی دنیا اندر الفت ماں پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی میں ناچیز دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے مقام ملے او ماں دی دعا نل ملے میں جملے دی وضاحت کر دے مت سارے لوگ سمجھ آجے میں ایک کہنا چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب نے جتنے بھی مرتبے نے غوث قطب ابدال نجبا نقبا قطب ولی حتیٰ کہ میں کہہ دیواں کہ صحابہ تو بعد جدہ سب تو پہلا مرتبہ ہوتا نا جدہ سب تو پہلا ان تابعی کہندے نے تے تابعین دا جڑا سردار تے سید التابعین تے امام العاشقین انہوں حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں خواجہ ویسے کرنی دے بارے بھی جدو کملی والے نو صحابہ نے پوچھا کہ یا اللہ تسی یا رسول اللہ دا انہاں ذکر کر دیو انہیں مرتبے کتھو لینے تو میرے نبی نے دی عبادت دا ذکر نہیں کی تھا بلکہ فرمایا وہ ماں دی خدمت بڑی کردہ ماں دی خدمت کردہ ایدہ مطلب ہے کہ صحابہ تو بعد جتنے مرتبے نے اس آدھے ماں دی دعا نل مل دینے پاہمیں غوث پاک ہی ہونا اور بھائی غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں غوث پاک نے جدو پوچھا گیا مقام کس کو لے آجے او غوث پاک کے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر پڑی ہے 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا پر جدو پوچھیا نا مقام کی تھولی آجے تے بابا جی نے 40 سال دے وضو دی گل نہیں کی تھی 15 سال دے جگراتے دی گل نہیں کی تھی آپ نے فرمایا بچپن چا امی نے فرمایا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے رب نے میں نے غوث پاک بنا دیتا پتہ کر لیا پاہمیں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں اچھا جنہیں پیچھے آنے ہوتے بولے پیچھے دعاواں پھر بولے جے پیچھے دعاواں ماریاں میں نے جا پڑھیا کرنا وا عظمتاں کی سناواں مادیاں بھئی عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں
دیندیاں نے دعاواں ماں دیاں پیتار دیندیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں پیتار دیندیاں نے دعاواں ماں دیاں حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت امام نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ توجہ ہے تو بولو کہ سبحان اللہ غوث پاک بعد چوئنے داتا صاحب پہلے ہوئے داتا صاحب بعد چوئنے خواجہ با یزید بستامی ہے نا تو بہت پہلے ہوئے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ تو ڈائریکٹ فیض لین والا حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ انہوں نے سلطان العارفین کیا جاتا ہے عارفان دا سلطان ایک دن مریدہ چ بیٹھے تھے اچانک کیفیت تاری ہو گئی تھے اکھیاں چو خون جاری ہو گیا تھوڑی دیر دے بعد جدو سکر دی کیفیت ٹھیک ہوئی نا تے آپ دے مریدہ نے پوچھا بابا جی اکھیاں چو خون کیوں آیا آپ نے فرمایا بیٹھے بیٹھے اچانک میں اس مقام تے پہنچ گیا ذکر الہی کر دیا کہ میں خدا دے عرش تے پہنچ گیا پھر میں عرش الہی نو جا کے آکھیا کہ اے عرش میں سنیا میرا رب تیرے تے واسد ہے الرحمن علی العرش استوا تے میں پوچھا میں سنیا رب تیرے تے واسد ہے تے ذرا میرا رب تے وہ کھا عرش نے پوچھا تو کون ہے آکھیا میں با یزید بستامی ہوں تے عرش الہی نے آکھیا تینوں تے رب نے ایک بار آکھیا نا میں عرش تے واسنا منو رب روز 70 بار کہندا ہے میں با یزید دل وچ واسدا ہوں یہ او حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ آپ نو کسی بزرگی جدو وڈیرے ہو گئے تے پوچھا ہے مقام کتھوں لیا جائے آپ نے فرمایا جدو میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں نے انگلی نہ لگا کے تے قاری صاحب کو لگی تے آکھیا میرے با یزید نو قرآن پڑھاؤ آج بھی جڑے اہل تصوف لوگ ہیں نا 16 سال دے بزرگ انہاں دے گھر دے بچے جدو 4.25 سال دے ہوندے نا 4 سال تے 4 مہینے 4 دن وہ کسی اللہ والے نو بلا کے یا کسی عالم دین نو بلا کے تے رسم بسم اللہ کرواندے نے تاکہ کوئی اللہ دا ولی نو بسم اللہ پڑھاوے تے قرآن شروع کرے انہوں رسم بسم اللہ کہہ جاندے حضرت خواجہ با یزید بستامی حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ امین نمینہ توجہ ہے میرے والد یار تو سی بول دی نہیں تو بڑھ میں نے پتا مست ہو گئے ہو پر میں تیجے شروع ہویا انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی صاحب فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی مت لگنا ہوندہ پھر اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ جنہوں اپنی امی تے ابو نال جنہ پیاری انہاں اچھا بولے سبحان اللہ جنہ دے زندہ دے حیات ہیں اللہ انہاں دے سائے سلامت رکھے جنہ دے ٹر گرہ انہاں دیاں قبرہ منور کرے گرامی قدر حضرات حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی امی جانے نمینہ 4.25 سال عمر ہوئی نا حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ اعلیٰ حضرت مرغوزاج فرمان نے آپ نے بلایا آکھا میرے بختیار کاکی نے ذرا بسم اللہ تے پڑھاؤ بابا جی نے بسم اللہ پڑھائی تے بختیار کاکی نے 16 سپارے زبانی سنا دیتے حضرت خواجہ حمید نگوری فرما لگے پتر میں تینوں بسم اللہ پڑھانا ہے تینوں 16 سپارے زبانی یاد نے تے جدے کل 16 پڑھے نہیں باقی بھی جدے کل پڑھ لے آکھا بابا جی میں کسے کل نہیں پڑھے
آکھا پھر یاد کیویں؟ آکھا جس دن ماں دے شکم وچ آیا اماں نو 16 سپارے زبانی یاد نے، اماں ہر ویلے 16 سپارے دی تلاوت کردی سی، سن سن کے ماں دے پیٹ چ ہی پڑو گے سن۔ جدوں ماواں انج دیاں ہوندیاں سن پتر انج دے ہوندے سن۔ اج ماواں بال کٹان والیاں تے ادھے بازو پان والیاں آ گئیاں تے پتر ڈکیت پیدا ہو گئے۔ کدے ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھدی سی تے فجر تو پہلے پہلے نالے لسی رڑک لیندی سی، نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ کدے اوہی کھدر والی چادر والی ماں آ جائے نا تے فرید دوجا نہیں ہونا پر کوئی غلام فرید تے آوے ہی آوے، پر کدے وہ کھدر دی چادر والی ماں آ جائے۔ میری ملت دے نوجوانوں، حضرت خواجہ باجوزید بستانی دی امی جان مسجد چلے گئی ہیں۔ بچہ قرآن مجید پڑھ کے آوے نا سویرے مسجد چوں، مدرسے چوں، یونیورسٹی، کالج، ٹیوشن تو تے ماں پتہ کی پوچھ دی آج میرا پتر کی پڑھ کے آئے؟ بچہ سبق سنا دا باجوزید نے روز ہونا تے ماں نے پوچھنا میرا پتر کی پڑھ کے آئے؟ روز سبق سنانا۔ ایک دن آئے نا تے بڑے پریشان۔ امی فرما کیوں پریشان؟ عرض کی تھی امی جی آج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے، وہ پڑھ کے بڑا پریشان ہاں۔ امی نے فرمایا کیڑی آیت ہے جنہیں تینوں نکے جنوں پریشان کر دیتا ہے؟ آکھیا امی جی قرآن وچ اللہ نے فرمایا ہے انشکر لی والی والدیک، اللہ فرماتا میرا بھی شکر ادا کرو تے ماپیاں دا بھی کرو۔ تے امی کہندی ہے وچ پریشان ہون والی کیڑی گل ہے؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی امی جی میں نکا جا بچہ، میرے کو دو کم نہیں ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو۔ پتہ لگیا وہ صرف روز قرآن نہیں سر پڑھ دے، نال نال عمل بھی کر دے سن۔ آکھیا میں جی میرے کو دو کام نہیں ہونے، یا اپنا کراؤ تے یا رب دا کرا لو۔ ماں بھی باجوزید دی ماں سی، بڑی سیانی ماں سی۔ اماں نے فرمایا تو نہ فکر کر، جا تینوں ماں نے اپنا حق معاف کیتا، تو رب راضی کر میرا پتر۔ نالے ماں نو خیال آیا میں بھی دیکھاں بلا ماں بغیر رب من کیویں جاندا ہے۔ باجوزید بستانی فرماتے نے میں گھروں نکلے تے جنگل چ جا کے ڈیرے لگائے۔ فرماتے نے میں 30 سال جنگل چ عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ 30 سال بعد سردیاں دی شام دا ویلا تے مینوں خیال آیا کہ میں ذرا ویکھاں میں ولایت دے کیڑے مقام تے پہنچے ہاں۔ فرماتے نے میں اندر چھاتی ماری تے اندر خالی، جڑے رب نو لبن ٹورے لبا ہی نہیں۔ اپنے آپ نو فرما لگے 30 سالاں چ رب نہیں لبا، چل کدھر ماں بھی نہ چلی جائے، چل ماں راضی کریے۔ خواجہ باجوزید بستانی دوڑ دے گھر آئے، آ کے دروازہ کھڑکایا، آ کے دروازہ کھڑکایا، دروازہ کھڑکان لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے۔ نوجوان خواجہ باجوزید نے ویکھیا ماں سجدے چ پئی روندی ہے تے روکے گا یا اللہ 30 سال گزرے میرا باجوزید بچھڑ گیا آئی۔ اماں کہنے لگی یا اللہ جو دی ماں کول ہوندی میں دا دھیان رکھ لیندی، یا اللہ میری باجوزید خیال رکھنا او دی ماں کول کوئی نہیں، یا اللہ میرے باجوزید نو ٹھیڈا نہ لگ جائے، یا اللہ سردی بڑیاں نو ہوا نہ لگ جائے، میرے پتر نو کدھر ٹھوکر بھی نہ لگ جائے۔ ماں رو کے کہہ رہی یا اللہ میرے باجوزید دا خیال رکھنا۔ ادھر باجوزید رون لگ پے، اما میں 30 سال ملن نہیں آیا ہوں، آج بھی سجدے سے دعاواں پہ کرنی ہے۔ بڑے ادب نہ دروازہ کھڑکایا، اما کہنے لگی وے کون ہے؟ عرض کی تھی اماں کدے لی سجدے سے دعاواں کرنی ہے، تیرا پردیسی آیا آئی۔ اما نے دوڑ کے دروازہ کھولے آؤ، اما نے پتر نو سینے نہ لا لیا، ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے، ادھی رات رات ڈل گئی۔ امی کہنے لگی میں تہجد پڑھنے اٹھنا ہے، میں باجوزید میں تھوڑی دیر سو جاواں۔ ادھر ماں لیٹ گئی، باجوزید جے بستر بچھا رہے، اما دی سکیاں آواز آئی کہ باجوزید میں نو پانی پلاؤ۔ فرماتے نے میں دوڑ کے ویکھیا گھڑے چ پانی کوئی نہیں، فرماتے نے بڑی دور گھڑے چ پانی لے کے آیا، فرماتے نے کنویں تو پانی لے کے گھڑے چ آیا، اودیاں ویکھیا ماں سو گئی، پیالہ لے کے ساری رات ماں دے سرانے کھلوتے رہے۔ اماں دی اکھ فجر ویلے کھل گئی، اماں بیٹھ کے کہنے لگی وے باجوزید ستا نہیں۔ عرض کی اماں ستا نہیں، کدھر ماں دا بھی ادب بنائے ہو جاواں۔ اماں نے پانی نہیں پیتا، ہاتھ جو کہ کہنے لگی یا اللہ 30 سال تینوں راضی کرتا رہا ہے، اج ماں راضی کر دیتی ہے، میں ماں دعا کرنی میرے باجوزید
خدا دی قسم ہے اجے ماں نے مودے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہنے لگی ماں مینوں معافی دے دے جیڑی ولایت جگلا جی لبدا رہیا مینوں کی پتا سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی ولایت میری ماں دے قدماں تھلے سی پچھو با یزید دے کولوں کہ میں ماں چولی پر دیں دی دو گھڑیاں دی خدمت ماں دی غوث خطب کر دیں دی یہ دا مطلب ہے پاویں پچھلیاں قومہ دا ولی ہوئے تے پاویں اس امت دا ولی ہوئے پیچھے دعا ماں دی گئی اے تو سکتے غور کیتے ہیں پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے زمانے چ اتنے ولی نے حضرت صاحب پر آساڑیاں محفلہ چی کی نعرہ لگ دائے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یار جاؤ پاک پتن جا کے باب فرید کو لو بچو انہیں ولی نے اے بابا نعرے تیرے کیوں لگ دینے تے آج بھی باب فرید دی قبر تو آواز آوے گی بھلا ہوئے میری ماں بھلا ہوئے میری ماں دا او ماں جی نے بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر عرض کی امی نماز پڑھی کی مل دے ماں نو پتا سی انہوں مٹھا پسند دے امی نے فرما پتر نماز پڑھی رب شکر دے دے اذان دی آواز آئی تھی امی نماز پڑھی امی نے فرما تو وضو کر میں مسلح بچھا لواں امی نے مسلح بھی نہیں بچھایا نال شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے بھی رکھ دیتی جدو نماز پڑھی تھے سلام پھیرے تھے آکھا امی شکر تے نہیں ملی آکھا پتر جو نماز پڑھی گئے نا تو شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا پوڑی نکلی شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی تو پھر آکھا امی نماز پڑھی ہے امی فرما تو وضو کر میں مسلح بھی چھانی ہاں اے وضو کر رہے تھے ماں مسلح دے نیچے پھر شکر دی پوڑی بنا کے رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے جن نے شکر دیاں پوڑیاں کھوا کھوا پتر نمازی بنا لیا جدو بابا فرید پک کے نمازی ہو گئے نا پکے اور ساڑھے کے بابا جندے سن پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ گیلانی آپ ایک دن میں نو فرما لگے آسی صاحب میں کہا جی بابا جی فرما لگے ساڑھے زمانے چھ مسجدہ کچیاں ہوں دیاں سن پر نمازی بڑے پکے ہوں دے سن ہاں مسجدہ پکیاں ہوں گیاں تے نمازی کچے ہو گئے جدو رمضان شریف آیا تو سب دیکھا کہ مسجدیاں تراویاں پہلی رات او چھتیاں تک نمازی سن جس دن عید آئی تے زور ویلے کنے سن امام صاحب کر لیں تے پھر وہ جڑے جتیاں تک سن وہ کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے ہوندے تے کدے نہ جاندے فرید جدو پکے نمازی بن گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے تے نماز پڑھ لگے امی ویکھ کے فرما لگی وے فرید وے پتر وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا تو اسی سبحان اللہ کر جا کے بولو تھوڑا ہور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاتا جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ نوجوان ادھر فرید نے مسلح بچھایا ادھر ماں نے بھی بچھا لیا اما سجدے چ رو کے کہنے لگی یا اللہ آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ آج ماں دیاں لاجاں رکھنیاں نہیں آج میرے پتر دا کدھر دل نہ ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے آج ماں دی لاج رکھنیاں ادھر اما سجدے چ روئی جا رہی ادھر فرید نماز پڑھی جا رہے ادھر ماں روکی دعا کری جا رہی ادھر فرید نے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی اماں جی آکھی ہے اماں دوڑ کے آئی اور شکر کوئی نہیں آکے بے کیا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آکھی ہے اماں نے پڑھ کے سینے لا لیا اماں کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی آئے اجے نہ رکھی
اج سائیاں آپ رکھیے پتہ لگے پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں اچھا بولو پیچھے دعاواں ماں دیاں بھائی تار دیں دیاں نے دعاواں ماں دیاں لاہور جاؤ نا تو آڈے میں بیکھیا شکر گردے بڑے لوگ لاہور ماشاءاللہ رہندن بڑے گجر برادری میرے بڑے دوست نے لاہور وہ کہندے نے اسی شکر گردے رہن والے ہیں لاہور ڈی ایچ وچ جاؤ نا تو تے بڑی بڑی بڑیاں کوٹھیاں توڑے شکر گردے گجراں دیاں ہیں جدا 10 مرلے دا پلاٹ ہوئے نا ڈی ایچ وچ توڑے پنڈا دے لوگ کہندے نے یارا بندہ بڑا میرے کروڑاں پتی ہے لاہور ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے یہ مطلب ہے جدہ زمین دوتے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ تیری تے میری امی کے نہیں امیر ہے جدہ قدمت لے ساری جنت ہے آجے بھی نہیں بولے سبحان اللہ اے زمین تے آسمان تے ساری کائنات معافی ہاں کٹھا کر لیے نا جنت 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے تیری میری امی دے قدمت لے ساری جنت ہے ایڈی امیر ہے ساری مائی پر کدے غور کیتا یہ ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دو جتی ساڑھے ابو دی پالش کرے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے قدم ساڑھے ابو دے دباوے اور میں نے سچی دسے ہو ملت دے نوجوانوں ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کی نہیں کشان وہ جدیاں ماں بھی نوکریاں کرے ہون میں سبحان اللہ کہنا کچھ میں ابو دی ذرا شان نہ تھوڑی بیان کرا امی نال تے چوکھا پیار کرتے ہیں جدو ابو دی واری ہوتی ہے نا پھر گڈی دے پیچھے لکھ دیں یہ سب میری ماں کی دعا ہے موٹر سائیکل دے پیسے ابا جی دیں دے تے پیچھے کی لکھ دیں یہ سب میری ماں کی دعا ہے بھئی ماں نے دعا کی تھی تے ابو کو بد دعا کی تھی ابو بھی دعائی کی تھی اور تو اسی لکھ دے کہ سب میری ماں کی دعا ماں دی شان بڑی ہے پر الف لامین دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ پورے قرآن نے رب نے کدھرے ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا چھٹی داڑی والے بابے دی واری رب نے قرآن نے فرمایا ووالدین وما ولد اللہ فرماتا ہے میں نے قسم باپ دی از کتی لم یلد ولم یولد یہ شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسمہ کے لیے چکنے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر تیرے باپ کی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کریے در رب بھی حیاء کر دائے اپنے ابو دا حیاء کریے ادھر رب بھی حیاء کر دائے میں ممبر رسول تبہ کے بجاڑ والیوں میں بات دعویٰ کرنا علماء دی موجود کی دے اندر میرا ایمان تے یقین ہے کہ سویرے اٹھ کے اپنی ماں دی قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر تے بہ کے دعویٰ کرنا جا زمانے جو اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے یا تو چانا تیری کانڈ نہ لگے تو سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ اللہ بولسا لے لیا کر زمانے جو تیری کانڈ کوئی نہ لا سکے گا ماں دیا بڑیاں شانہ اے حاجی گئے نا حاج کرنا اللہ ساڑھے توڑے سب دے نصیب بچ کرے کتنی گرمی خبریں سنیاں تو اخباریں پڑھیا کتنے حاجیاں دی گرمی چکی حالت ہو گئی پچھلے سال میں حج کرن گیا میں اکثر عرض کرنا تحدیث سے نعمت دیتا ہوں تو بھی میں دیکھا کہ ویسے بھی گرمی نال حاجیاں دیاں لاشاں جو سڑکاں تے مکے دی گلیاں جب بکھری گرمی نہ فوت ہو گیا میں رپورٹ پا رہا سا کہ تقریباً 1300 حاجی پچھلے سال فوت ہوئے سا اتنی گرمی لکھاں روپیہ لگا کے گئے پہاڑاں تے دوڑا لگائیاں ہن حاجیاں واپس ہونے سیالکوٹ ایئرپورٹ لاہور ایئرپورٹ تے جائیو تے جا کے حاجی صاحب نو آکھیو حاجی صاحب بڑے پیسے لگا کے گئے سو گرمی چ بڑیاں دوڑا لگائیاں جے تے او سرٹیفکیٹ تے ذرا سند تے وکھاؤ جڑی حاجی دی سند ہوندی کہنا کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں بھائی لکھا روپے لگا کے گئے سو سعودی عرب والے کو سند ہی نہیں دیتی کہ جاؤ حاجی صاحب آج قبول ہو گیا وہ کہنے گے سند کوئی نہیں گارنٹی کوئی نہیں قبول ہے کہ نہیں ہے تے اللہ نو پتہ اسی کر رہے ہاں یہ دا مطلب ہے کعبے حج کراویں قبول ہے کہ نہیں یہ دی گارنٹی کوئی نہیں پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا کعبے گیا حج ہورے قبول نہ ہوئے پر سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا او بولے جنو ابو جی نال پیار ہے اور اونچا بولو سبحان اللہ ادھروں آباد ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 باری دیکھے میرے کریم نے فرمایا نو 2 حج دا ثواب ادھروں
آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر تو کدے کر کے ویکھتے صحیح عربی گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں عمرے تے آئے ماں پہ مقید پیر مرن بیڑا بیلا پاؤ مرے آئے بھائی پاؤ مرے آئے تے محمد بخشا تے مگ جاندہ جے میلا بھائی پاؤ مرے آئے تے محمد بخشا تے مگ جاندہ ڈالی ڈالی اے جنہ پاگوں دے آئے مر جان مالی پھر ربے اونا داوالی لو آخری گلتے میں اجازت چاہاں بخارا شہر دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی ہر ماں دی تروں نے بھی دعا کیتی یا اللہ پتر دے ایڈی کملی والے دی دیوانی کو نے کیتی پتر دے میں کہتے نام محمد رکھا گیا تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے پتر دیتا تے ماں بڑے چاون نہ پار رہی پر پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کیتا کہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا کہ ڈگ دے سارے نہیں یہ بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا نا بجار شریف والے ہو تے ماں دا کلیجہ کمب گیا کیونکہ پتر دیاں اکھیاں تے ہن پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ پیدا ہویا ماں نے سجدے چ رو کے عرض کی یا اللہ میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کہ نبی تے دین دا علی بناواں گی عرض کردی یا اللہ اکھاں تو نبی نہ ہے ساری زندگی ٹھوکرا کھا کے ڈگدا رہے گا لوگاں دیاں محتاجیاں تے زندگی گزارے گا مارو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دیاں اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی سونا جیا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نو جوانوں ماں نے اٹھ کے بیکھے آؤ پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا کہ اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی